گل ایہہ ہے۔ جی سردار صاحب۔ جیلے ڈیکھو منجی تے بیٹھا رہنا، تینوں ایہہ تمیز کائے نہیں؟ سردار صاحب، ایہہ ہن ڈھوراں دی کیتی ساری، ایہہ ہن کھاہ سٹ تے آیا، میں کیہڑا کم نہیں کریندا؟ تہانوں کسے غلط گائیڈ کیتا بھئی ایہہ کم نہیں کریندا؟ ماں جی، پہلے سوچیا تاں کرو سردار صاحب۔ کمال کرے نے چبل جیہا۔ اج میرے واسطے چاہ بنواوا ہوٹل توں۔ چاہ بنوایا۔ سائیں، انج نہ لڑیا کرو، کم اس میں سارا دن کرینا، میں جتنی محنت کرینا تساں۔ زیادہ گالھیں نہ کر، اپنی اوقات رہیا کر، منافقا۔ او منافق میں نہیں جی، اک ہور اک کالے رنگ دا، تساں ایہہ منافق، منافق۔ اچھا، بس چاہ بنواوا۔ جتنا او منافق تہانوں پتہ ہی نہیں۔ چاہ بناوا۔ اسے منافق تہانوں آکھیا ہونا بھئی بے عزتی کیتی کر۔ چاہ بناوا۔ سارے منافق، منافق۔ چبل جیہے، انہاں کوں اتنی تمیز کائے نہیں بھئی سردار بیٹھے، نمبردار بیٹھے، اوندے سامنے بہہ گئے وے، کوئی شرم حیا ہوندے چبل جیہا۔ بھئی اک تک نوکری تے کوئی نہیں رکھیندا جی، ایہہ تیری شکل ہے، اتوں تیرے نخرے وکھرے ہن۔ اک ہوندے بندہ سوہنا، چلو نخرہ کریندے، اگلے بندے کوں لگدے۔ اک توں بولیندے، وچوں لاڑی دی بو آندی ہے۔ اوئے، چکر لا کے نا کنک کوں۔ ابا دا ٹر پئے۔ سویر دے کڈاہیں آپاں نوں کرکچ ملا ہی نہیں۔ بھٹے والے نال امین خان نال گل تھئی کھڑی ہے۔ او آکھے ہالی اے مندا، 400 روپے من نال آپاں اتھے توڑ پچاسوں کچرا۔ ہن کوئی پیسے ہووے نا، کھوتی ریڑھی لے لواں نا، سر تے ڈھوونا پوندا مینوں۔ او کسے کرکچ دے پترا، مینوں جیہڑا سارا دن ٹر ٹر کے بڈھڑا بندہ، پتہ نہیں او تیرا پیو لبھسی کتھوں، تے کس لے اساں۔ ادوں کرکٹ ہار گئی، ادوں کرکچ نہیں لبھدا۔ ہن ڈٹھے پلو ایندے کم۔ ابا، نہ کیتی کر۔ ابا، نہ کیتی کر۔ ساڈی کوئی جائیداد تاں ہے نہیں جیہڑی اساں بہہ تے کھاسوں۔ او پھٹے منہ کراں تاں ایتھے، او توں اپنا پرالی رکھ لویں ہا، او کماد دی چوہی رکھ لویں ہا۔ اوئے اے کرکچ، کرکچ کے حال ہے؟ اوئے ابا، بھٹے تے ونج کٹھا کریسوں کچرا تے سانوں پیسے ملسن۔ روزی دے پاروں ہر بندہ بھجدا ودا ہے، بلو سمجھا اینوں۔ جی ہاں ابا۔ غربت ٹل ویسی۔ او بھولے پاولی ہوراں دی غربت ہی تھاؤں ٹلی ہے۔ آؤ تساں۔ کرکچ چوں۔ لکھ لعنت ہے تیری زندگی تے پترا۔ کیا پتہ؟ بھولے پاولی ہوری بن گئے۔ السلام علیکم۔ وعلیکم السلام چاچا اللہ یار، کیا حال ہے؟ کیا حال ہے؟ مکھو بہن ٹھیک ہے؟ السلام علیکم۔ کیسی ہے تو؟ بلو ٹھیک ہے؟ ایڈے آ ونجو، ایڈے آ ونجو۔ چاچو، تساں ایڈے بندیاں والی لائن چ آ ونجو، او سیٹ رناں دی ایڈے۔ اوئے کانڈ نہ کر، سانوں ایڈے کھڑ۔ کیا حال ہے مکھو؟ ٹھیک، تسی سناؤ چمکیلا بھائی، کیسے ہو؟ کرم مالک دا، میری بہن، غربت دی وجہ توں ودے ہیں۔ کتھے جا رہے سی؟ کچرا اے میرا پتر کوئی ہے تے بڑا شپیشل بنیا ہویا پتر میرا۔ اے پیا آہدا کوئی کرکچ، کرکچ، او پتہ نہیں کیا کرکچ ہوندا، کوئی تینوں پتہ ہووے؟ او لکڑیاں دا کچرا نہیں ہوندا جیہڑے بھٹے والے لیندے نا؟ ہاں، ہاں۔ او میری بہن کم کریندے ودے، 400 روپے من ہے۔ 4-5 من ہتھے آویندے، ہوئی تے روزی کرنی ہے نہیں، 1000-1200، ہن کے کروں، بلو دس۔ او، ایندا مطلب ہے کہ تسی کوڑا وغیرہ کٹھا کر رہے ہو اج کل، کوڑا ویچدے ہو؟ ہاں، تے کے کروں ہن، غربت ہے۔ بڑے تو زمیندار ہوے، بڑے رقبے شقبے ہوندے نے، ہن کیا تھی گیا؟ او کیہڑے رقبے ہن، ساڈے نال نہ ٹھیکے تے ہن پئے، گھاٹا جو آیا، ہن کے کروں ہن؟ ہائے۔ گھاٹے شالا کہیں کوں نہ آون۔ نہیں تے بلو تے بڑے اچھے خاندان، بڑی رئیس خاندان دی کڑی سی تے ایندے کولوں توں کوڑا چکائی جاندے۔ تاں ایندے حسن تے مر گئی تے پھس گئی تے شادی ہو گئی تے قسمت میری سڑ گئی۔ ابا توں نہ بول۔ او چلو کہیں کول مکھو بہن منگدے تے کہیں نہیں ودے ہیں۔ او وڈے وڈے بندے کریندے ودے نے، تے اک محنت ہی ہے نا۔ او بلو توں دس، توں خوش ہے یا کہیں نہیں ہے؟ میں خوش ہاں۔ بس مکھو۔ گل مک گئی۔ نہیں، فیر وی ساڈی کلاس چ سب توں زیادہ پڑھن والی کڑی سی، اینے رئیس نہ کر، رئیس خاندان دے لوک سی ایہہ لوک۔ او گاڑی تے جیہڑا بندہ آن سنیندا۔ ہاں، انہاں دی زمیناں جائیداداں سی، میری بڑی اچھی سہیلی سی، اینوں میں منع کیتا سی کہ ایندے نال شادی نہ کر۔ مکھو گل سن، میری بہن گل سن۔ میں تیری عزت کرینا، توں میری سوانی دی ہے، دوست، میری بہناں جیڈی ہے۔ گل سن میری، اساں کہیں توں منگدے نہیں ہیں، روزی ہے نا۔ ٹھیک ہے ول آپاں ملدے رہسوں، آ توں۔ اچھا، کوئی ساڈے وسے ہو تے دسیسو ولا۔ بس تہاڈے وسے ایہہ ہے بھئی توں فوت ہو ونجو۔ کدائیں کرکچ ہووے تے دسیں۔ آ بجلو، آ جاؤ۔ پتہ نہیں لوکاں نوں کی ہو گیا، ایڈی پڑھی لکھی کڑی۔ اے آندا ای کرکچ۔ السلام علیکم حاجی صاحب۔ وعلیکم السلام، کون بھائی جان، خیر ہو؟ حاجی صاحب، بھٹے تے کم کرینے۔ اے کرکچ کچرا کٹھا کرینے سے۔ جی ہاں۔ لکڑیاں اپنیاں مہر صاحب؟ ہاں، اپنا سارا ڈیرا ہی اپنا۔ اے مہر صاحب، چا لوں؟ آ یار، ساڈے تے کسے کم دے نہیں تے غریب بندے ہو۔ ہاں۔ تے سارے کوئلے تے وڈی لکڑی نہیں کجھ آکھنا۔ ایہہ وڈیاں چا تے سائیڈ تے رکھینے۔ چلو سائیڈ تے، تے ہیٹھوں دوئے چا لو۔ چلو ٹھیک ہے مہر صاحب۔ بندے دی ایہہ چہرہ انج مسکین جیہا، چلو دعا کرے۔ ونجو مہر صاحب، ونجو۔ میں اگے کتے ویکھیا پتہ، چلو بھل دوستاں۔ نہیں ابا میرا پہلے ڈھیریاں شیریاں منگن آندا ہئی۔ اچھا اچھا، ادا کتے ویکھیا سی۔ ٹھیک ہے، اجازت۔ آؤ، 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 ٹر ونجو۔ مبارک ہووی پتر۔ ہاں۔ کرکچ لبھ پیا تے نالے مینوں وی پتہ لگ گیا بھئی ایہہ کرکچ ہے۔ اوئے ابا توں پا، پا۔ توں کھڑی رہ، تینوں گھر پتہ کیوں نہیں بلاینے، حالات خراب ہن۔ ابا میرا کاریگر ہے، ابا آرام نال، آرام نال، آرام نال پا۔ پا، پا، پا میرا پیو۔ توں گھر کلی تینوں بلاواں، اج کل حالات خراب ہن۔ صحیح۔ ہاں۔ جلدی کر ابا۔ او بڈھا پیپا۔ او توں کون ہے کچرا؟ او توں کون ہے؟ او جلیبی والا چمٹا، گل سن، توں کون ہے؟ او مصلیاں دا حقہ۔ ہیلو، او بھائی۔ او مصلیاں دا بسترا۔ او میاں چپ کر۔ ٹریکٹر تے لگی ہوئی ٹیپ۔ او فوتگی والا رکا، چپ کر کھڑو۔ میراثی ہے توں ہے، جگتاں تینوں آندیاں، سانوں آندیاں، چپ کر کھڑو۔ کے پیا میرے پیو نال لبار ماری کھڑا ہے؟ آواز توں تاں لگدا توں ڈوم ہے۔ اوئے، اوئے، اوئے۔ ایہہ دسو تہاڈی جرأت کیویں تھئی ہے بھئی اتھے ایہہ چاوݨ دی سونگڑاں، کچرا چاوݨ تہاڈی جرأت کیویں تھئی ہے؟ بھائی جان، گل سنو میری، مہر صاحب اتھوں ٹپے ن، موٹا جیہا مہر آہی۔ اوہنوں کول میں پچھیا، میں کہیا کرکچ چا لو۔ کیہڑا موٹا جیہا مہر؟ او میں ہی رقبے دا مالک ہاں، ایہہ ہر شے میری ہے۔ مذاق۔ اوئے، اوئے، توں رقبے دا مالک ہے؟ ہاں۔ او مرے، لیٹرین وچ لگا ہویا زیرو the bulb. او مرے۔ اوئے، کوئی ہوش نال گل کر، ہوش نال۔ Motor cycle the head light. 13 جنے رکھے۔ یا جیہڑے میں مہر آں، ایہہ مہر نہیں ہوندے۔ چل، چل، ونج۔ ایہہ جیہے مہر ہوندے۔ ابا پا، توں پا۔ مینوں لگدے، مینوں پچھڑے دا دے پیا۔ دھپا چلے دے، دھپا۔ توں ساڈے گھر ہی بھونکدا رہیا۔ رن دی وجہ توں۔ توں روسی ہے؟ کے شے توں؟ میں تیرا جوائی ہاں۔ ہیلو۔ اوئے! اک منٹ۔ پیو مینوں کر گل توں۔ اے کر کیتی ہے؟ میں چوڑیاں نہیں پاتیاں، کر توں میرے پیو نوں گل۔ ابا اک منٹ رک۔ اے لا، اے لا۔ کر، ہن کر توں۔ سائیڈ تے ہو توں۔ اے لا۔ اوئے۔ ہاں۔ بدتمیزی نہ کر، توں غیرت جیوندا پیاں میری، میں تینوں آہدا پیاں۔ او توں کہ، اے لا، اے لا، اے۔ ہن کر تے دکھا۔ توں نا مینوں ایزی سمجھ لیا، ایزی۔ غیرت کر، حرام دا ہے گواڈیاں دا۔ اے آرام کر، اے ول ٹچ نہ۔ اوئے، ہیلو۔ او توں کیا سمجھ کھڑا اپنے آپ نوں؟ ہاں؟ ہنے میں دسینا۔ ہیلو؟ او چاچا، او جتھے میریاں لکڑیاں پئیاں بھاݨی تے جلدی آ۔ ہاں؟ جلدی آ۔ میں ہنے تہاکوں دس گھناں، تہاڈی کے اوقات ہے۔ او چل، چل، پا لگی بڑا۔ میرے پیو نوں نہ ہتھ لاویں توں۔ او آ گئے۔ کیا ہے؟ کیا ہے؟ کیا ہے؟ چل، چھوڑ۔ او لکھ لعنت ہے، او مرے پیو نوں پتہ ہی نہیں۔ لتاں کول بندھ، چک، چک، چک۔ بدھو، بدھو۔